وسلم دے غلاموں حضرت نوح علیہ السلام فرمانے لگی کرا اکیا لکھ میرے یار دے یاران دے نام لکھ توجہ کرے جا دل دی تفتید لے کے لے جاؤ اکیا سونے ساری کشتی بنا کے میرے نبی دے نام دے نام میرے نبی دے یاران دے نام لکھ اکھا اللہ دے نام کی دے حضرت نوح علیہ السلام دا ویلا ہے اجے کملی والا بھی دنیا تے نہیں آیا او دے یار بھی دنیا تے نہیں آئے اللہ پہ کی کہندے میرے یار دے یاراں دے نام لکھ سبحان اللہ اکیلا انہاں دے نام کی نے اکیلے کوناں دے نام نے ابو بکر عمر عثمان علی سبحان اللہ ساری کشتی بن گئی کیڑا نہیں لگیا ساری کشتی بن گئی کیڑا نہیں لگیا ایتھے اپنے دل دی تقدیر لے کے لے جاؤ میرا ایمان کہتا ایک دن مرنا تے ہے ہی ہے ایک دن مرنا تے ہے ہی ہے کلو نفس ذائقۃ الموت ایک دن مرنا تے ہے دل دی تقدیر تے قبلی والے دے یاراں دے نال لکھ لے میرا ایمان کہتا ہے تیرے جسم نو کیڑا نہیں لگے گا سبحان اللہ تو کہنا جب کشتی نو کیڑا نہیں لگیا تو قبلی والے دی یاراں نو منن والے دے جسم نو بھی کیڑا نہیں لگے سبحان اللہ ایک باری یاری تے ایک باری محبت تے انہاں نال کرنا مسیح آل نو بھی منن والے اولاد نو بھی منن والے صحابہ نو بھی منن والے ساڈے 2-5 تن پاک 4 نبی دے یار دے وچ محمد رکھ لئیے تے 5 تن پاک بن جان تے حضرت فاطمہ الزہرا سیدہ طیبہ طاہرہ محدثہ موقرہ مفسرہ معلمہ حافظہ عابدہ عالمہ زہرا فاطمہ الزہرا امام حسن حسین تے علی رکھ لئیے تے وچ محمد رکھ لئیے تے پھر بھی 5 تن پاک بن جان سونی صورت تے عاشق ہو ایک دیدار عاشق بن تو اس سونے دا جس شکان بنائی عاشق بن تو اس سونے دا جس شکان بنائی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ